لے بیلیو، کل تہانوں بیرنگ لہندے وکھائے سی نا، تے اج آپاں تہانوں جیہڑا نا گراری شافٹ دے وچوں کڈھنی اے۔ آہ جیہڑی اے نا، آہ گراری ہن شافٹ دے وچوں آپاں کڈھنی اے۔ تے ایہہ تہانوں دکھانے آں۔ تے سارے رابطے چ رہنا، ساری ویڈیو دیکھنی اے، نالے تاں مزہ آئے گا تے نالے کم دا تجربہ ہوئے گا۔ لے بئی، اینے تے آپاں نا آہ شافٹ ویلڈ کر کے تے فیر اتے منکی ماراں گے۔ ایہہ دیکھو، بندے جیہڑے آ نا ویلڈنگ کرن لگے آ، نظر آ رہے آ۔ پہلے نہیں ملدا سی، ہن ایہہ شافٹ ویلڈ کر کے نا اتے شافٹ دا پیس تے ایہدے تے فیر منکی مارنی آ۔ لے وی ہن آپاں گراری چک کے لئی جا رہے آں، ایہنوں سٹینڈ تے رکھنا۔ ایہہ آہ کپلیناں دا سٹینڈ بنایا تے اوہدے اتے رکھنی آ تے فیر ایہدے تے سٹ۔ ایہہ نا رکھنی آ تے فیر جیہڑا نا بھراواں نوں دکھانے آں۔ ایہہ دیکھو، نظر آ رہیا نا، بندیاں پھڑ کے سدھی کیتی ہوئی اے گراری۔ تے ایہہ رکھی گئی اے، ایہہ ہن رکھی گئی اے۔ ایہنوں برابر کر کے، لیول کر کے تے فیر ایہدے تے مارنی اے سٹ۔ فیر آپاں شافٹ کڈھنی آ گراری دے وچوں۔ ہاں جی، نظر آ رہیا نا ساریاں سجناں نوں، ایہہ اوہ لیول ہو رہیا۔ بالکل لیول کر کے تے فیر سٹ مارنی۔ آہ ڈاؤن کر دے۔ نظر آ رہیا؟ ہن چکاں گے منکی۔ ہن چکاں گے منکی تے منکی اتے سدھی کر کے تے فیر ماراں گے۔ لے ہن میں تہانوں منکی دکھانا۔ ہن آپاں ایہہ کرنی آ گرم۔ گرم کر کے نا بئی فیر ایہنوں سٹ مارنا۔ تے فیر پتہ لگنا مدعا کھڑا ای او شکارپوریا۔ آہ کٹر چل گئے آ۔ ہن ایہہ 10-15 منٹ گراری ہونی گرم۔ گراری گرم کراں گے تے شافٹ وچوں فیر نکلنی اے۔ ایہہ میں تہانوں دس دیاں۔ ویڈیو ساری دیکھدے رہیا جو، ایہہ تجربہ وی ہوئے گا تے مزہ وی آئے گا۔ ہیوی کم دیکھن دا بندے دا تجربہ ودھ جاندا اے۔ آہ دو کٹر چل گئے، دو نظر آ رہے ہن، دو کٹر چل گئے گراری دے اتے۔ آہ دیکھو، اک ایہہ بھائی نے پھڑیا، اک ایہہ بھائی نے پھڑیا۔ ایہہ گراری ہن 10-15 منٹ گرم کرنی اے، اس توں بعد جا کے فیر سٹ ماراں گے۔ ایہہ گرم ای آ، فیر گرم ہو رہی اے ایہہ۔ ایہہ گرم ای ہو رہی اے نا، نظر آ رہی اے۔ آہ دیکھو۔ ایہہ فل گرم کر کے جدوں مارنی اے نا سٹ چوری، تے شافٹ علیحدہ۔ ایہہ یار آ، ایہہ چشتیاں منڈی دا فنکار آ۔ اوہ بھائی اسامہ رائے رامے آ نا، ایہہ بھائی اسامہ رامے ویڈیو ساڈی دیکھے تے آہ تہاڈے علاقے دا بندہ، تہاڈا وی یار تے ساڈا وی یار۔ کیہڑا علاقہ؟ چشتیاں۔ اوہ پنڈ کیہڑا؟ 132 مراد۔ 132 مراد دا بھائی اسامہ ایہہ۔ ہاں۔ اسی وی تہاڈی ویڈیو دیکھی دی اے ساری۔ تے بھائی 132 مراد دا۔ ہاں۔ کیہڑا روڈ ای؟ چشتیاں ڈاہرہ والا۔ چشتیاں توں ڈاہرہ والا روڈ آ نا جیہڑا، اوہدے تے آ تاں بندہ۔ آہ دیکھو، آہ کالے ہتھ ہوئے۔ اوہ نظر آ رہے۔ پچھے ہو کے تصویر بنا۔ ایتھے ہتھ رکھ، ایتھے ہتھ رکھ۔ دوویں یار۔ تصویر بنانی اے۔ ایہہ اجے وی گرم ای کیتی جا رہے آ، دیکھ لو۔ ایہہ جدوں گراری فل گرم ہونی اے نا، شافٹ یا تے آپے تھلے ڈگ پے گی تے یا آہ دیکھو، ہاں، بندے کھڑے ہوئے نا نال ڈیوٹی تے۔ چل گئی، چل گیا کٹر، فیر چل گیا۔ دیکھو، کم وی بڑا مزیدار اے تے تجربہ وی تہاڈا ہونا۔ بندے کھڑوتے ہوئے آ سارے ڈیوٹی تے۔ لے بئی جوانو، ہن آپاں منکی پا لئی آ۔ کپلین جیہڑی اے نا، گراری لاگے لاگے ہو گئی گرم ہون دے، تے جیہڑا نا آہ منکی چکن لگے آں۔ منکی چک کے سدھا کر کے، لیول کر کے تے سٹ مارنی اے۔ لے بئی چکی گئی، چکی گئی منکی۔ لے بئی منکی ہو رہی اے سدھی۔ ایہہ بندے دے ہتھ چ کمان ہونی اے۔ ایہہ جدوں ایہنے کھچنی اے نا، تے فیر ویکھیا جو کرین نال اتے لجائی جا رہے آ۔ فیر منکی آؤنی اے تھلے۔ آہ سدھی کرنی اے نا، تے فیر سٹنی اے منکی۔ ایہہ منکی دا بالکل لیول کر کے تے فیر سٹنی اے۔ ایہہ دیکھو، بندے لیول کر رہے آ نا۔ ایہہ کم وی بڑا دلچسپ اے تے بندیاں نوں تجربہ وی آ جائے گا۔ آہ دیکھو، ہن ایہنوں تاں چک دینا جے، ہن ایہنوں تاں چک دینا۔ میں تہانوں دکھا رہیا ہر چیز۔ آہ دیکھو، اگر بندہ رسی کھچے گا تے منکی تھلے آ جائے گی۔ ایہہ نظر آ رہیا، سارے بھرا دیکھن، بڑا انجوائے کم اے ایہہ۔ ایہہ بندہ لگا ہن ایتھے۔ ایہہ وی بندے آئے آ دیکھن، کپلین نکلدی نا، تے ایہناں نوں وی دکھا رہے آں۔ ہور اتے جان دیو، ہور۔ لو بئی، شافٹ گئی آ نکل اپنی، بلے بلے ہو گیا۔ ایہہ شافٹ نکل گئی، بلے بلے۔